آپ نے فرمایا دوسری روایت ایک عورت تندور تے روٹیاں لگا رہی ہوئے، تندور پکیا ہوئے، روٹیاں لگیاں ہوں، روٹیاں پک رہی ہوں، ایک مخصوص کملی او دا خامد جڑا آواز دے، اگر او دی آواز سن کے نہ آئے او دا حق بندا ہے او دی آواز سن کے آ جائے، سارے دا سارا تندور روٹیاں نال پریا ہویا سڑ جائے گوارا ہے، لیکن خامد دی نا فرمانی گوارا کوئی نہیں۔ اے میری بہن، تیسری روایت آپ نے فرمایا کہ ایک عورت آئی ہے آپ دے کول کے خامد دی کتنی کی عزت کتنا مقام ہے، آپ نے فرمایا اے بی بی اگر خامد دی عظمت سننا چاہنی ہے، خامد دا مقام سننا چاہنی ہے، اگر تیرے خامد دے جسم دے اوپر ایک پھوڑا نکل آئے، ایک بہت بڑا پھوڑا تے پھلورا نکل آئے، سارے دا سارا گندے ریشہ تے پیپ دے نال پریا ہوئے، آپ عظمت سمجھا رہے نے، ادا مقصد اے نہیں کہ ایدے تے عمل کرنا ہے، آپ نے فرمایا زبان لا کے سارے دا سارا گند تو نگل جائے، خامد دی عزت تے مقام نوا نہیں پا سکی، او دی عزت آجے انج نہیں کر سکی جی میں کرم دا حق آئی۔ اے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم جی اتنا مقام اتنی عظمت خامد دی، فرمایا ہاں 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 او بی بیو جاؤ اونا دی طرف نظر دوڑاؤ جنہ دے خامد دنیا تو چلے گئے نے، وہ در در دیاں ٹھوکراں کھاندیاں نے، در در تے جا کے کدی اپنے بچیاں دیاں فیساں دا مطالبہ کر دیاں نے، کدی اپنے مقام دے کرائے دا مطالبہ کر دیاں نے، کدی کردہ راشن مکے آئے وہ جا کے کدی کسے نو کال ملا، کدی کسے دے دروازے تے جا، کدی کسے دے دروازے تے جا نا میری بہن اس خامد دی زندگی دے اندر قدر کر، اس خامد دی زندگی دے اندر حیا کر، اس خامد دی زندگی دے اندر ادب کر، ورنہ بیوہ جڑی بیوہ ہو جائے ہر بندہ ہر رشتہ ٹوٹ جاندا ہے، سارے دے سارے جڑے پل دے اندر اپنے ہوندے سن دنیا تو جان دی دیر خامد دا دنیا تو جان دی دیر اے سارے دے سارے پل دے اندر پرائے ہو جان گے، کوئی نہیں جے اپنا بندہ، کوئی نہیں جے رشتہ دار بندہ، اس خامد دی عزت کر، دلوں ہو کے عزت کر۔